دیوالی دی امی فرما دیاں پھر 12 ربیع الاول دی رات آئی فرما دیاں سوموار دا دیاڑا فرما دیاں رات پہ جاندی ہے دن پہ آیاں آمینہ فرما دیاں نہیں قبلی والے دے آندا بیلایا میں رون لگ پئی فرما دیاں میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے کدیاں عورتیں درے آ گئیاں میں پوچھنیاں نہیں کونو سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا آئی تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ آئی چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آئی میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں